میں ایس ٹائم کھڑا پنڈ شہیداں والی، ضلع منڈی بہاؤالدین، پنجاب دا شہر منڈی بہاؤالدین۔ اوتھے اک میں گھر ویکھیا شہیداں والی پنڈ دے وچ۔ منڈا لیاقت علی وڑائچ باہر ہوندا، آؤٹ آف کنٹری، تے اوہنے اپنے گھر دیاں دیواراں تے نا عمران خان دیاں فوٹوآں لائیاں ہوئیاں نیں۔ تے پیار دی انتہا اینی اے کہ اندر کمریاں چ تاں پتہ نئیں کنیاں لگیاں ہونیاں نیں کہ باہر وی ویر نے عمران خان دیاں فوٹوآں ہر دیوار تے اوہنے پورشن بنا کے باقاعدہ فوٹوآں فریم کر کے لائیاں ہوئیاں نیں۔ تے ہاں جی بھائی جان۔ ایس دور وچ جتھے عمران خان دا پوسٹر لانا جرم قرار دتا گیا۔ جرم، مطلب الیکشن تے وی اوہناں دے نمائندیاں نے وی نئیں لایا۔ نئیں لایا تے ساڈے چھوہرے جناب صاحب۔ وڑائچ صاحب کندھاں تے فوٹوآں لائیاں ہوئیاں نیں۔ ایہنوں کہندے نیں پیار دی انتہا، ہیں۔ جدوں فوٹو خراب ہوندی نا، کوئی بارش دی وجہ توں یا کوئی شیشہ ٹٹدا یا کوئی پرابلم ہوندی، تاں اوہ منڈا اوتھوں فون کردا کہ فوٹو چینج کرو، شیشہ چینج کرو ایہدا، ٹھیک اے۔ اور اگر رات اسیں ایتھوں گزرے دوبارہ تے میں ایہدی تہانوں ویڈیو دوبارہ بنا کے وکھاواں گا کہ رات نوں جیہڑا ایتھے ماشاءاللہ سوہنا لگدا، ویو جیہڑا آؤندا، بہت آؤٹ کلاس ہوندا۔ گھر وی سوہنا بنایا ویر نے، اللہ پاک نصیباں چ کرے۔